اس ویلے حاجی مرزا یار روئی خیل والے بیٹھے تے انہوں دے نال انہوں دے بیٹے بیٹھے شیر زمان تساں دسو جی تساں موتی کو زمین دیتی ہے تے موتی آتے بھی جڑا نا میں انہاں کو انہاں دا والد ہنڈے تے ہنڈے تے کیا مسئلہ ہے تھوڑا کیویں گل چلدی رہی ہے تھوڑی الزام لینا تھوڑی تے بسم اللہ الرحمن الرحیم میرا نام شیر زمان ہے اثر روئی خیل دے راوان ہے ملک مرزے دا پوترا یہ میرے سامنے میرا والد بیٹھے اسا ملک موتی نال سودا کیتا زمین دا زمین اسا اس تے ویچی آئی اس سال سٹھا کیتا سٹھے تے ساکو پیسے دے کے اگو تے او سٹھے دے تے 4 جہیں تے سودا کار چھوڑا ساکو پیمنٹ نیس کی تھی تے بقایا 4 جہیں تے زمین اس ویچ چھوڑیے 2019 دی سارا سودا تھیا اج 2021 تھی گئے 2 سالان دے ساکو آج تے سبائیں پیسے دے کریندہ رہی آج دینا تے دینا اسا کو جیری جاتے زمین کی دی آئی وہ زمین ساری واپس آ گئی ساکو کافی نقصان تھی گیا ہے وہ کل بعد سارا نقصان تھی گیا نقصان ہے نہیں برندہ ایک ساتھ آ جو گنڈا ٹیکس میں کریں جو میں بھتا خور ان گنڈا ٹیکس ہے تے بدماشی ہے یہ بدماشی نہیں یہ گنڈا ٹیکس نہیں کوئی اسا شریف بندے ہیں کبھی کو پوچھا ونجے علاقے پوچھا ونجے جو اسا کیویں بندے ہیں شریف بندے ہیں یا بدماش بندے ہیں یہ سارے علاقے پتہ ہے ایندا بھی سارے علاقے کو پتہ ہے جو یہ سرکاری زمین ویچ کے جا رہے کیچتے 8 مہینے عاشق ساندھی تے موتی اللہ کولار یہ 8 مہینے جیل گزارن یہ سارے علاقے پتہ ہے تے باقاعدہ تھانے جا رہے کول پتہ کیتا ونجے واقعی سچے جا اسا غلط آدھے پے ہیں بدماش یہ یا اساں گنڈا ٹیکس یاد منگنے گنڈا ٹیکس نہیں منگتے اساں اپنے پیسے منگنے جیری اساں اس زمین ویچی آئی جیری زمین اساں ویچی آئی ساکو کافی نقصان اس جیرا دیتے اساں ہن زمین کو دیونا بھی نہیں چاہندے بقایا جیرے پیسے اس کو اساں گدی ودے او اساں کو واپس دینا چاہنے یہ کوئی کونی بقایا جیرے 10 تاریخ پچھلی 10 تاریخ جی اس مہینے دی گزر گئی اس یار اس وزیراں کو نال لا کے 100 بندہ کلاشن کوفا نال گھین کے ساری زمین تے قبضہ کیتے جیری زمین تے قبضہ کیتے او زمین وانڈ بھی ساڈا نہیں او سارے چاچے رمضان دا وانڈے ایسو تا قبضہ کیتا ہے میں نال اسچو دے نال خود گیا اسچو کول پوچھا ونجے صاحب کا اسچو کول جو بھائی اے کلاشن کوفا انہاں کولان یا انہاں کولان پہلے بھی کولے سارے ہوتے مقصد بدماش پٹھیندا طالبان یہ دھمکیاں دیندا یہ کرے سا وہ کرے سا میں کو انگوٹھا لا دیو کوئی اساں کو انگوٹھا نہ لا دے اساں کو پیسے واپس دینے باقی زمین شمین اساں کو دینا نہیں چاہندے سان غلط کام کیتے تھانے تے ساک بلیندا کہنے درخواستاں ڈی پی او کول مار کرا کہندا کہ کیرا کام کرندا کہنے کیرا کرندا یہ ہن بھی انہاں دے بندے اتھائیں دو کوٹے زبردستی گات کے تے ساری زمین دے اوتے بیٹھے انکوائری کیتی ونجے پتہ کیتا ونجے جو ہن واقعی بیٹھے ہیں یا کونی بیٹھے اچھا تساں جی بئی زمین کیتی اون وچ کو کتنا نقصان آندا ہے اس ٹائم اسی سا کو بہت زیادہ نقصان تھی گیا ہوں اساں او ایک زمین نہیں دینا چاہندے جیری اساں اس تے ویچی آئی ہوں اساں ایک اوے پیسے واپس کرنا چاہنے جیری سا کو دیتی ودا آئی اینا ہی سارے کتنے عرصے تھی 2019 دی وچ نال سارا سودا گئے بھائی کی گل ہے بولے صبر ملک صاحب تساں اے دسو تساں ناظم رہے دو دفعہ جی بسم اللہ الرحمن الرحیم مرزا خان ملک جی یہ کیوں موتی آدھے بھئی یہ گنڈے ٹیکس بڑے وصول کریں سچ یہ سب نجائز آدھیں روڑی خیل کا پوچھا ونجے اشارے کن ٹیکس منگانا والا ہے یا نہیں اسا اپنی زمین ویچی ہے زمین دی گال ہے زمین ٹیکس منگوا تو زمین نے ویچوا یہ غلط لاگے آپ ہنڈے آپ غلط کام کریں دے اسا یہ کام کرنا والا نہیں سارے روڑی خیل کا پوچھے اشارے کن ہر شہر کا پوچھے بے کام کریں دے چور کریں دے یا چکاری کریں دے سا گڈا آکھ سکتے کوئی بھی ہوئے اسا یہ گال ہے نہیں اللہ دکان وال نہ چوری کریں دے نہ کرائی سے آئی ڈی تک یہ غلط کام اس کیتے ہیں جرا سانا نجائزی کی تھی اس ٹائم دیکھ سکتے ہیں وہاں کے کتنے مشین والے بیٹھے رقبے دیتے مورچے کوٹھے گھتے گئے ڈھاپتے ایسے چو صاحب کا تھانے اشارے کا پوچھا ونجے جو واقعہ بھائی مشین والے کتنے ہن تھے کتنے نن حلفیہ بیان ہر آدمی کا گدے ونجے باقی اسارا جی غلط کریں دے جیسا ٹیکس مکسال ہے نہ سارا کو انشاءاللہ گلا کرے سی نہ سارے چیک کم ہیں اسا ٹیکس منگوا تو نازمی دے اسا نہ اٹھی جو اسا کو لوگ غریب لوگوں کو وونڈ دینا میں تاں ٹیکس منگا میں زمین ویچا تے کہیں بھی پیسے منگا میں تو زمین ویچ کے پیسے منگتا پیا اپنی غریبت واسطے اس غلط تلانا سارے بھی غلط الزام علیہ سے با نہ سے کم کرنا لے نہ انشاءاللہ کیتے سے نہ کرے ساری زندگی اچھا شرمان تو سارے دسو تو کیا کو اپیل کرنا چاہتے ہیں کیا کرنا چاہتے ہیں اسا ڈی پی او صاحب کو اپیل کرنے کہ اس انکوائری مہربانی تھے ونجے ان تے انکوائری تھے ونجے
جو بھئی سارے کیرا کھاتا کیتا ہے کیرا فراڈ کیتا ہے بقایا اے موتی جہرا ہے اے ہر بندے نال سٹھے کر کے اگو تے زمیناں منافع تے ویچ چھڑیں دے آپ مارکیٹاں گتائی بیٹھے زمیناں گیدی بیٹھے اے آپ پہلے کولے ڈیو کو نہیں مارکیٹاں گین گین اگو تے ویچیں کہنے زمیناں بنا جا پسند آ رہی ہے صرف سٹھاں دے اوتے ٹھپیاں دے کے تے اگو تے زمیناں منافع تے ویچ کے وزیراں نال رل کے وزیر ان جہرا مقصد ہے انہاں کو جہرے خاص مقصد ہے پیسے یو کرن والے او پیساں تے لڑن بھیڑن والے ہن بھی وزیر وچ جہاں تے سارا کیس اساں ہن بھی وزیراں تے کیتا ہے جو وزیر سارے نال زیادتی کریں دے پین این دے نال ٹھیک ہے نہ سارا وزیراں نال سودا نہ کوئی کھاتا ہن اے جڑا 100 بندہ اے وزیراں دا اے انہاں نال سارا سودا کونا انہاں کو باقاعدہ سا محنت کیتی ہے ہٹ کے جو بھئی تھوڑا سارا سودا کونی تسا ان تے نہ ہو اساں 10 بندے نال محنت واسطے گئے لیکن اے ساری گال نہ سن دے پہلے بھی سارے ماچھی وانڈے نال انہاں 100 سال دا قبضہ آئی انہاں دا اسٹام لکھو آئی انہاں کول زمین انہاں گین گیدی ہے خاص گیدی ہے اسے شے تے وات سان نال ایو کام کریں دے پین تے اے کردار سارا موتی دے ساکو جٹ قوم کو تے وزیر قوم کو بھیڑاون والا اے موتی اللہ ہے